اتنا بد نصیب انسان ہے جنہوں اجے ختم نبوت تے ڈاکے تو بعد بھی انہاں دیا تعویلاں کرنا تے انہاں نال کھڑیا. تینوں مبارک ہوئے انہاں دیا یاریاں. سانو محمد عربی دی غلامی اربع وار مبارک. یا اللہ توجہ اے قیامت تسی سورہ یاسین شریف تے سارے ہی پڑھ دیو نا, پڑھیا کرو. ہاں اے جدوں حضور نے قرآن نہ دل فرمایا تے دل ٹھیک رہے تو کام چل جاندا. ہاں جی سورہ یاسین شریف پڑھیا کرو سارے مسلمان. ادھے وچ موجود ہے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. فرمایا قیامت والے دن, آج کے دن ہم ان کے منہ پر مور لگا دے. اے منہ بند ہو جانا ہے قیامت میں جدو رب دے سامنے پیشی ہونی. اس دن اے ہاتھ بول پڑن گے, اے پیر بول پڑن گے. تے تسی کتنے خوش, اسی تانوں غلط پاسے انہاں دے ہاتھ بھی بول پڑن گے جنہاں انٹرنیٹ غلط استعمال کیتے. اے بول پڑن گے اتھے تو جھوٹ تو ہو نہیں نا. اے تو بولے گا, اے تو نہیں نا, اے بولے گا یا اللہ, اے انگلی بولے گی یا اللہ کتنی باری میں نے غلط استعمال کیتا. اے پیر بول پڑن گے, چل کے کتنی باری غلط جگہ گیا. تے تسی کتنے خوش نصیب ہو کہ جدو انج کہہ دیو لبیک تے ہاتھ بولن گے یا اللہ انہیں لاکھ باری کہ اسی لبیک. قیامت والے دن جنہاں انگلیاں لبیک لبیک شروع کر دیتا تو پھر رب کی پوچھے گا تواڈے کو لبیک یا رسول اللہ کہہ رہی ہیں انگلیاں, اے میرے حبیب واسطے حاضر رہی ہیں. اسی تانوں کو غلط پاسے جلے لایا یا تواڈے پتراں نو کسی غلط پاسے اسی لایا. ہاں اے لکھاں واری تسی ہاتھ چک دیو لبیک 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 تے ان انگلیاں جی انج قیامت نو لبیک لبیک شروع کر دیتا. تے خوش نصیب ہو تسی کہ تواڈی انگلیاں تے تواڈی زباناں اے جناب رسول اللہ دی نعت اور حضور دی عزت آبرو, حضور دی ختم نبوت, حضور دی ناموس واسطے دین واسطے استعمال ہو رہی ہیں. اور شکر ادا کرو تاریخ لبیک یا رسول اللہ. میں رستے شاہ جی نو کہہ رہے سی اے واحد جماعت ہے جدے کارکنان اتنے بے لو سن کہ اپنی جیباں وچوں ارباں روپے لا چکے نے دے ہوتے, کوئی ساڑی فنڈنگ نہیں. ہاں جی اپنی جیباں وچوں مسلمان اتنا پیسہ لا چکے ہیں. اے کسی نو کیویں سمجھ آوے باہر جڑیاں ریاست حکمران ہیں نا اے جنہاں نو فنڈنگ دے دین نا او بھی پریشان ہیں کہ اسی حرام خورو اور جنہاں دا فنڈ دا نظام ہی کوئی نہیں, اور دن بدن او اگے دے اگے جا رہا ہے. تسی ساڈے حرام خورو پیسے کھا کے حرام کرتے پے ہو. اور تاریخ جس گلی چ ویکھو تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد. او فنڈے کے دین والے اپنی جماعتاں نو لعنت بھیج رہے ہیں. او کہندے ملونو اوے تاریخ والے دسو اس گلی بچے انہاں بچے نو اے میں رستے چ بندہ کھڑا سی اپنا شیر خار بچہ چک کے تے انہیں جدو لبیک دے نعرے سنے تے اپنے بچے دا ہاتھ چک رہے سی. کہندا تو ہی کہہ لبیک یا رسول اللہ, تو ہی کہہ لبیک. دل تے ہاتھ رکھ سچ سچ دس تبدیلی آئی کہ نہ آئی؟ آئی نہیں.